ਵੇ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਪੰਜਾ ਜਣੇ ਰਲੇ ਖੜੇ ਵੇ ਹੇ ਹੇ ਕੀ ਕਰ ਨੀ ਚਿਕੀ ਨਾ ਤਾਰੇ ਕਨੂ جوان وڈے زور اے وے اوپرتے ویندے وے اگر اے پرتے گیا تا تسا سارے جوان کہنا ہو سو ملے چھکی نا تیرے گھروں نہیں لڑتا انہیں نہ لیں چاچا یہ کیا مذاق کرے نہ کرے چکینا اینے کنو نی مذاق تے زور رہی نہ ائے ہاں بچے کمو سا مر رہے پرتے وی ویسے اے پرتے ویسے وے نا ویسے پرتے ہاں ہاں او جا جا تو تا ہاں چاچا بھائی مزاق کر رہی تھے سارے رل مل تے چھان دے دشمن درختاں دے دشمن انہاں دے خلاف انہاں دے خلاف سخت قانونی کاروائی کیتی وجے محکمہ جنگلات کنو ریکویسٹ ہے انہاں دے خلاف سخت قانونی کاروائی کیتی وجے انہاں دے خلاف چاچا تھک گئے کھل پوسیا جان 15 منٹ دے رہی
هات منو وين؟ ساري چاچے دی محنت اے بار خان